پیش نظرانہ کرے دا ہاں تیری دربار وچ، یا خدا قبول کر یا خدا انعام کر۔ پیش نظرانہ کرے دا ہاں تیری دربار وچ، یا خدا قبول کر یا خدا انعام کر۔ میں لکھیں دا ہاں نبی دی نعت تھی کے باوضو، اے قلم تھی سر نگوں اے سخن سلام کر۔ اے قلم تھی سر نگوں اے سخن سلام کر۔ اور کہ ظلم دی دہلیز تے حق دی آواز ابن علی، ظلم دی دہلیز تے حق دی آواز ابن علی، وحید ہر مشکل دے وچ ہے چارہ ساز ابن علی۔ اے بے نمازی بے حیا اے بے وضو کچھ ہوش کر، کربل دے وچ خنجر تلے پڑھی ہے نماز ابن علی، کربل دے وچ خنجر تلے پڑھی ہے نماز ابن علی۔ اور کہ دین نبی کو دان کیتا برملا حسین، دین نبی کو دان کیتا برملا حسین، نام نبی تے کر دیتا سب کچھ فدا حسین، دین نبی کو دان کیتا برملا حسین۔